سلسلہ دو دوہڑے تے دو شاعر نہیں، بلکہ اج دو دوہڑے تے اک شاعر ہے ساڈے کول جناب۔ ساڈے اج دے شاعر ہے، اردو اور پنجابی دے بہت خوبصورت شاعر ہے ملک رفیق واگرا صاحب مرحوم۔ کیونکہ میں کوشش کرنا کہ جیہڑے ساڈے شاعر فوت ہو چکے نیں، انہاں دا صرف کلام دو دوہڑے ہی پڑھیا جاوے۔ دو دوہڑے بڑے خوبصورت نیں، توجہ نال سنو جے۔ ویڈیو چنگی لگے تاں لائک، فالو تے شیئر کر دیو۔ کہ کدی ولیاں اپنے وطناں تے گیوں کیوں پردیس نوں بھا اے۔ میرے سنج ویہڑے تے تنہائیاں دے ودے شوکن ہجر دے سائے۔ تیرے نکھڑ ونجن تے میرے کملے نیناں ودے رج رج نیر وہائے۔ رفیق جیویں دو بدل ساون دے ونجن آپس وچ ٹکرائے۔ دوآ دوہڑا سنو جی۔ کہ تیری لاغرضی تے بے عدلی دے ہن جگر تے زخم ہزاراں۔ تیرے نت دے روسے کھا گئے ہن، آ لہو پیتا اے نرواراں۔ نہیں لب ہلدے میں کڑمے دے، وتاں رنج ہوون سرکاراں۔ رفیق خلوص نوں ترس گیا اے، سدا کیتیاں ڈھول کراڑاں۔ تہاڈا سماعت کرن دا بہت شکریہ۔